أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. پیج تے چلانا سارا. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر أقيموا الصلاة ولا تكونوا من المشركين. بين العبد وبين الكفر ترك الصلاة الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. اللهم صل على محمد وعلى آل محمد. سب کہتے صلی اللہ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ آیا سالال و اجنن تھوڑی کم رکھ. اللہ آیا سالال و اجنن ڈیر کولے آندے کانوں لا بیٹھا. اینو حکم کستوری خریدنے دا ڈیر ہنگ جوین دے لا بیٹھا. اس شاہ تائیں کی جواب دے سی جدی رقم نو ریت ملا بیٹھا. معزز آمین حضرات، ہونے والی میری آواز میرا احترام ماؤں اور بہنوں، دیگر مذاہبات سے آنے والے غیر مسلمان بھائیوں، دوستوں، بزرگوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے. درود و سلام تاجدار مدینہ سرو قلب و سینہ ساقی کوثر شافی معاشر عادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ. سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد رد ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نالوں زیادہ درود و سلام. سب کہہ دو آمین. معزز آمین حضرات، یار آواز ٹکرائے نہ، کم رکھ تھوڑی. نماز بنی اسرائیلی جو اپنے آپ میں یہودی کہلاندے نے وہ بھی نماز دے پابند سن. انہاں دی نماز دا طریقہ بھی الگ سی، انہاں دی نماز دا دن بھی مخصوص سی. عیسائی بھی نماز دے پابند نے، انہاں دی عبادت دا طریقہ بھی مختلف ہے، انہاں دی عبادت گاواں بھی ہے، انہاں دی عبادت دا دن بھی مقرر. اس کا مطلب ہے نماز شروع تو چلی آ رہی ہے. مسلمانہ تے اللہ نے نمازاں فرض کیتیاں. معراج دی رات اللہ نے اپنے محبوب نو نماز دا عظیم تحفہ دیتا. حملی والے محبوب نے فرمایا کہ میری امت 5 نمازاں پڑھے گی تے اللہ 50 نمازاں دا ثواب عطا کر دے گا. ہنی بندے نے ایک نماز پڑھی ہے، کوئی یہ نہ سمجھے کہ وہ ایک نماز کاؤنٹ نہیں ہوئی، دوسری نہیں پڑھی گئی
ਉਹਦੀ ਗੈਰ ਹਾਜ਼ਰੀ ਲੱਗ ਗਈ ਹੈ, ਜਿਹੜੀ ਪੜ੍ਹੀ ਉਹਦੀ ਹਾਜ਼ਰੀ ਲੱਗੀ। ਇੱਕ ਦੁਨੀਆ ਦਾ ਸਕੂਲ ਹੈ, ਸਕੂਲ 'ਚ ਜਿਹੜੀ ਹਾਜ਼ਰੀ ਲੱਗੀ ਹੋਵੇ ਮਾਸਟਰ ਰਜਿਸਟਰ ਤੇ ਲਾ ਦਿੰਦਾ। ਲਾਮਾ ਅਬਦੁਲ ਗਫੂਰ ਸਾਹਿਬ ਦਾ ਸਕੂਲ ਹੈ ਕੋਟ ਸਾਖ 'ਚ। ਇਹ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਹਾਜ਼ਰ ਹੁੰਦਾ ਉਹਦੀ ਹਾਜ਼ਰੀ ਲਾਉਂਦੇ ਨੇ, ਜਿਹੜਾ ਗੈਰ ਹਾਜ਼ਰ ਹੈ ਉਹ ਗੈਰ ਹਾਜ਼ਰੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਅੱਲਾ ਕਿਵੇਂ ਬੇਇਨਸਾਫ ਹੋ ਸਕਦਾ? ਅੱਲਾ ਵੀ ਕਹਿੰਦਾ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਦਰਬਾਰ 'ਚ ਆਂਦਾ ਹੈ ਉਹਦੀ ਹਾਜ਼ਰੀ ਕਰਾਮੁਨ ਕਾਤਿਬੀਨ ਫਰਿਸ਼ਤੇ ਲਿਖਣ ਵਾਲੇ ਲਿਖ ਲੈਂਦੇ ਨੇ। ਔਰ ਜਿਹੜਾ ਬੇਟਾ ਇੱਧਰੋਂ ਕਿ ਸਾਈਡ ਤੇ ਬੈਠੋ, ਇੱਧਰੋਂ ਇੱਥੋਂ ਇੱਥੇ ਆ ਜਾਓ, ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਆਂਦਾ ਉਹਦੀ ਗੈਰ ਹਾਜ਼ਰੀ ਲੱਗ ਜਾਂਦੀ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਨਮਾਜ਼ੀ ਹਜ਼ਰਾਤ ਨੂੰ ਕੋਈ ਅਖਤਿਆਰ ਨਹੀਂ کہ کسی نمازی نو یہ کہنا کہ تو ایک تے آیا ہے تے دوسری تے نہیں آیا تے تیری ایک بھی نہیں ہوئی۔ آیا وہ مالک دی ڈیوٹی کرنے، مالک نے دی ڈیوٹی لکھ لی۔ کسی نمازی نو حق نہیں کہ وہ یہ کہہ دے کہ تیری نماز قبول نہیں۔ ایک کس نو پتہ ہے؟ اللہ نو پتہ۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں دا مطلب ہے اللہ نے نظام بنایا، جنیاں نمازاں پڑھیاں نے وہ لکھیاں جا رہیاں نے، جنیاں نہیں پڑھیاں وہ لکھیاں جا رہیاں نے۔ اللہ نے مسافر نو بھی رعایت دیتی ہے۔ عزیزاں نے من عرض کرنا چاہ رہا میں جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، عزیزاں نے من ایسی تو کوئی بات نہیں کرانگا جنرال طہار دی توہین ہوئے، اصحاب نبی دی توہین ہوئے، آل نبی دی توہین ہوئے، استغفر اللہ معاذ اللہ علیہ باللہ لا حول ولا قوت الا باللہ۔ اللہ پاک نے قرآن مجید چے فرمایا کملی والے اعلان فرما دیو ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ اللہ آندہ میں مومنہ تے نماز مقررہ وقت فرض کی دیئے کو میرے نبی نے وقت دس دیتے نے۔ آپ فرماندے نے فجر زور عصر مغرب عشاء، میرے نبی نے مرادی فیصلے بھی دسے نے۔ جدو سورج دا سایہ برابر ہو جاوے مردے دا ایک گٹھ تیلا تے زور پڑھ لو، جدو ڈبل ہو جاوے تے عصر پڑھ لو، جدو سورج غروب ہوئے تے مغرب پڑھ لو۔ اے مصطفیٰ نے دسیا ہے نا۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں ادا مطلب ہے نماز مقررہ وقت فرض ہے۔ ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں نماز ویلے تے پڑھنی ہے۔ حضرت امام قرطبی رحمت اللہ علیہ تفسیر قرطبی دے اندر لکھتے پہنے ایک بی بی مدینے چ فوت ہو گئی، اے دے جنازے نال بڑے لوگ شامل نے، اے دے بہناں بھی شامل نے، دے بھرا بھی شامل نے، جننے لوگ شامل نے جنازے نال ایدیاں بہناں گھر بیٹھیاں نے مرگ تے ویرا بھرا جنازہ پڑھن گئے، محلے دار گئے نے، ایدے جنازے دے اتے واپس آئے، ایدے بھرا نے آن کیا کہ اماں جی میرے کاغذ قبر چ رہ گئے نے، یا میرے قیمتی کاغذ قبر چ ڈگ پے نے، بھرا بہناں نو نپ دے نے۔ اللہ جاندا سبے پیڑاں نے مندیاں، ہر مندی بھراواں دی پیڑ، او بہناں کیویں جیوندیاں مر کے جناں دے ویر، او پتر موئے نہیں پل دے ناسرا پاویں ہو کے مرن فقیر، او بہناں کیویں جیوندیاں مر کے جناں دے ویر۔ اللہ جاندا وے مسلمانوں میں دیکھے آئے نا بہناں نو ڈولے بھی ویر پاؤندے نے تے قبراں چ بھی ویر اتار دے نے۔ اے اپنی بہن نو قبر چ اتاردا پیا وے، عرض کردا تھوڑی جی آواز کم رکھ سمجھ نہیں آتی پہ گونج بڑی۔ حدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والو، میرے مدنی کریم آقا نو ماننے والو، عرض کردہ لفظ سننے جانا ذرا دھیان نال، مبرے صادق نبی نال پیار لے کے بیٹھنے والے آؤ، میری بہناں بھی دھیان نال سنن، میرے ویر بھی دھیان نال۔ ہن اصلی ختم ہے، تھوڑی جی نال چلا تے گونج بھی نہ پوے۔
عرض کرنا چاہ رہا میں لفظ سننے والا حضرت آنل امام قرطبی لکھتے ہیں تفسیر قرطبی دے اندر یہ مدینے دا قبرستان ہے، یہ اپنی بہن دی قبر تے جا رہا ہے، اپنی ماں نو کہندا اماں مینوں اجازت دینا میں اپنی بہن دی قبر پٹ کے تے وچوں اپنے کاغذ کڈ لواں، ماں دی کسے نو دسی نہ، وے پتر جا جا کے کڈ لیا، انہیں قبر کھودنی شروع کر دیتی، جڑے قبر پٹدا ہے انہیں سلیب پیچھے کیتی وچوں قبر چ اگ دے لمبو نکلے، قبر مروڑے جیویں کولو مروڑدا، کھنے دیاں ہڈیاں جیویں ویلن تروڑدا، سب کچھ بن دے پیچھے کچھ بھی نہ چھوڑدا، اے نہ بچاوے اللہ سائیں، قبر نو ڈکاں روزے رہندیاں نے تیریاں، موت تیرے گھر روزے مار دیے پیریاں، کلا ایتھوں آیا ہے تے کلا ایتھوں جانا ہے، کلا ایتھے آیا ہے تے کلا ایتھوں جانا ہے، مان کانو کر دائیں حسن جوانی دا، بندے آئے زندگی تیری بلبلا پانی دا، قبرستان جایا کر دل نو سمجھایا کر، پالو پال ویکھ کے اے مٹی دیاں ٹیریاں، بندے آئے ساواں وی نہیں تیریاں، اے قبر کہندی ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری، مٹی چ بنیا مٹی چ جانا، ایک دن اگلے مٹی چ نہ پاؤنا میں، اللہ دے نبی فرماندے نے اس بندے دی سنیا جے نبی اللہ سن لو، میریاں بہناں بھی دھیان نہ سن لن، تھوڑی جی آواز بدا نا زور لگن دیا میک تے یار آواز بھی کھچن دیا، عرض کرنا چاہ رہا میں مسلمان بھائیو، امام الانبیاء دا کلمہ پڑھنے والو لفظ بڑے قیمتی نے سنیا جے، کہندے نے قبر وچوں اگ تے لمبو باہر نکل آئے، اے قبر دے عذاب تو اللہ بچائے، الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون، قبر دی زیارت بھی کرن دے جے تانوں قبر دی گان خوف نہیں، تانوں موت یاد نہیں، مال دی ہلاکت نہیں، تانوں مال دی کثرت نے ہلاک کر دیتا ہے، ہر ویلے مال مل جے مال مل جے، اے بندہ اپنی بہن دی قبر دے اندر بیٹھنا بھی گیا، انہیں ویکھیا نہ اگ دے لمبو باہر نکل آئے، انہیں سلیب منہ دی ماری مٹی پا کے واپس آیا، ہاں ماں جی دسو میری بہن دے کیڑے گناہ نے جڑی وجہ تو میری بہن نو قبر دا عذاب ہو رہا ہے، آدھی وے پتر جان دے کر مریا دے عیب نہیں بیان کری دے، مویاں دے عیب بیان نہیں کری دے، مویاں دے عیب دسی دے نہیں، مرے بندے دی برائی نہیں کری دی، مرے بندے دے برے نام دی القاب نہیں دسی دے، مرے بندے دے برے کام نہیں یاد کری دے، چنگی صفت ہوئے تے دس دینی چاہیے، عزیزان من عرض کرنا چاہ رہا میں میرے سجدہ شمابے والے جنہ دے نانا جان ماننے والو، اے بی بی کہن لگی وے پتر جان دی کر نہیں امی دسنا پے گا، کہندی سن وے پتر تیری بہن دے وچ دو گناہ سی، ایک دا پہلا گناہ اے سی اے جدو گوانڈی رات نو گلاں کردے سی اے کان لگا لگا کے سنیا کردی سی، قرآن اندا ولا تجسسو کسے دے اندر دے معاملے دی ٹو نہیں رکھنی، اے جسوسی کردی سی، جو لوکاں دیاں گلاں سندی سی سویرے محلے چ بیان کر دیندی سی، اللہ پاک نے اس وجہ تینوں قبر دا عذاب دیتا ہے، تے دوجا تیری بہن چ گناہ ہے سی، اے نماز پڑھ دی ضرور سی پر ویلے کویلے پڑھ دی سی، جڑا ویلے کویلے نماز پڑھے انہوں قبر دا عذاب ہے، تے جڑا ویرا پڑھے ہی نا خدا معاملہ کی بنے گا، اللہ اکبر اللہ، اے نماز ایڈی وڈی نہ بیلا شان والی چیز ہے، میں پڑھی سی نایت ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، نماز مومن
نمازاں تے مقررہ وقت تے فرضے پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھے ادھی رات نو ویکھ لے کرون پر سرے تے چا گیا کچھ نہ کمایا ویلا ستیاں وے آ گیا اٹھ جاگ مسافر ویلا موت نیڑے آ گیا موت دے آن تو پہلا نماز تینو پڑھنی پینی ہے نماز اینی عظیم عبادت ہے ہن بندہ آندا ہے مولا میرے کو نماز کھلو کے نہیں پڑھی جاندی اللہ آندا بہ کے پڑھ لاؤ مولا معافی نہیں اللہ آندا معافی نہیں ہن بندہ آندا میرے کو بہ کے نہیں پڑھی جاندی اللہ آندا لیٹ کے پڑھ لاؤ اللہ معافی نہیں کہندا پاک فرماندے نے نہیں معافی نہیں بندہ کہندا مولا میرے کو ہاتھ دا اشارہ بھی نہیں ہوندا مینوں فالج ہو گیا ہے اللہ پاک فرماندے نے سر دے اشارے نال پڑھی جاؤ مولا منہ بھی نہیں ہلدا اللہ آندا اکھاں دے اشارے نال پڑھی جاؤ اللہ اکھاں بھی نہیں ہلدیاں اللہ آندا دماغ دے اشارے نال پڑھی جاؤ جد تک تینوں دن تے رات دے فرق دا پتہ ہے تینوں گند تے ویرا طہارت دا پتہ ہے جنوں عقل کم کر دیے تینوں بدبو تے خوشبو دی سمجھ تینوں اپنے تے پرائے دی سمجھ تینوں بیوی تے ماں دی سمجھ تینوں بہن تے بیوی دی سمجھ آ میری بیوی تے آ میری بہن میرے نبی فرماندے نے اللہ آندا اینوں نماز پڑھنی پوے گی جب تک سود بود کام کر دی نماز پڑھنی پے گی نماز تو کوئی کسی حال چ بھی چھٹکارا نہیں امام شافعی نو پوچھئے تانوں بے نماز دی لوڑ ہے کہندے بے نماز سانو نہیں لوڑ میرا حنفی بھراواں نو پوچھئے بے نماز نہ تاڈا رشتہ ہے اوہاں دے ساڈا بھی کوئی رشتہ نہیں آلے تشیعاں نو پوچھئے جعفریاں نو پوچھئے اوہاں دے نے ساڈا بھی بے نماز نہ رشتہ کوئی نہیں میرے ویرا دیوبندیاں نو پوچھئے کہندے ساڈا بھی بے نماز نہ رشتہ کوئی نہیں اہل دیساں نو پوچھئے بے نماز نہ تاڈی کوئی رشتہ داری اوہاں دے ساڈا بھی رشتہ دار کوئی نہیں کیوں بین العبد و بین الکفر تارک الصلاۃ بندے مسلمان تے فرق نافر چے فرق نماز کر دیے انما المشرکون نجس مشرک پلید ہے اللہ پاک نے بے نماز نو سب تو بڑا مشرک کہیا وے اللہ جاندا اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین اللہ پاک فرماندے نے بے نماز نو کیا گیا ہے لوگوں نماز قائم رکھیا جے مشرکاں چ شامل ہونا ادا مطلب ہے شرک بہت بڑا گناہ ہے ان الشرک لظلم عظیم شرک بڑا وڈا ظلم ہے اللہ تا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ میں مشرک تے جنت حرام کر دیتی ہے ادا مطلب ہے بے نماز بندہ لیکس دی کاچی کسائے اللہ دی نظر چے پھر بھی پلیت ہے شیمپو لاوے پھر بھی پلیت ہے صابن لاوے پھر بھی پلیت ہے جدی عطر لاوے پھر بھی پلیت ہے خوشبوواں لالے پھر بھی پلیت ہے سونے کپڑے پالے پھر بھی پلیت ہے الطہور شطر الایمان صفائی نصف ایمان ہے اللہ آندا ہے میں نبیس پاکاں دے مناؤ یحب المتطہرین اللہ آندا میں پاک رہن والیاں نال محبت کرنا میں پاکی بیان کرنے والیاں نال محبت کرنا ہے ادا مطلب ہے جدوں بندہ شرک کردا ہے وہ پلیت ہو جاندا ہے وضو کرے پھر بھی پلیت ہے تیمم کرے پھر بھی پلیت ہے غسل دے فرض پورے کرے پھر بھی پلیت ہے قرآن آندا اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین اللہ اکبر اللہ یا اللہ میری توبہ کاش کتے بے نماز اج دا بیان سن لوے کاش کتے بے نماز نو خبر ہو جائے اج نماز دی اہمیت کی ہے نماز نہ پڑھن والے بندے دا میراجاں دی انجام کی ہے بے نماز بندے دا لباس کس طرح دا ہے بے لباس بندے دا نہ دی غسل کس طرح دا ہے بے نماز بندے دا وضو کس طرح دا ہے بے نماز بندے دا تیمم کس طرح دا ہے ہن قرآن نے نہیں کہا جڑا جناب اعلیٰ تویز مندا وڈا مشرک ہے قرآن نے نہیں کہا جڑا کسے ٹھیری تے چکے وہ وڈا مشرک ہے قرآن نے کہا ہے حکیم الصلاۃ ولا تکونوا من المشرکین
ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਆਂਦਾ ਹੈ ਓਏ ਫਲਾਣੇ ਵਰਗਾ ਨਾ ਨਿਕਲਾਵੀਂ, ਫਲਾਣੇ ਵਰਗਾ ਨਾ ਨਿਕਲਾਵੀਂ, ਬੰਦਾ ਆਪਣੇ ਸ਼ਿਰਦ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹੈ ਫਲਾਣੇ ਵਰਗਾ ਨਾ ਨਿਕਲਾਵੀਂ, ਬੰਦਾ ਮੁਹੱਲੇਦਾਰ ਨੂੰ ਆਂਦਾ ਹੈ ਓਏ ਫਲਾਣੇ ਵਰਗਾ ਨਾ ਨਿਕਲਾਈ। ਇਹ ਮਿਸਾਲ ਦਿੱਤੀ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ। ਅੱਲਾਹ ਆਂਦਾ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜਦਾ ਉਹਨੂੰ ਵੀ ਅੱਲਾਹ ਨੇ ਕਿਹਾ ਵੇ ਅकीमुस सलाता वला तकूनु मिनल मुशरिकीन। ओए नमाज पढ़ते रहा जे किते मुशरिकां च शामिल ना हो जिया जे। एदा माना आ जे मैं बड़े आसान लफ्जां च तानू नमाज दी अहमियत बयान करदा पिया है ताकि पता लग जाए अल्लाह पाक ने तेनू की मुखातब कीता है। इसदा मतलब है मुशरक बंदा अल्लाह दा शरीक जमीन ते बनांदा है। अल्लाह पाक फरमांदे ने जेड़ा मैनू सजदा नहीं करदा वो सब तो वड्डा मुशरक है। कायनात दे सरदार नबी फरमांदे ने नबी नमाज दे मुनकर नमाज दा मुनकर किनू कहंदे ने मेरे वीरा जेड़ा बार बार फर्ज दा तारक होवे ओनू काफिर कहंदे ने। नमाज फर्ज है वीरा, बरेलवियां च भी फर्ज है, देवबंदियां च भी फर्ज है, शियां च भी फर्ज है, भाबियां च भी फर्ज है। हर फिरका जेड़ा है नमाज तो किसी नू छुट्टी नहीं दिंदा। अज मस्जिदां वरान पईयां ने, अज मस्जिदां दियां सफां वरान पईयां ने, कलीन वरान पै ने, नमाज दे करीब नहीं लोग जांदे। एक एक मुल्क च 22 करोड़ अवाम है, साडे मुल्क च 22-23 करोड़ अवाम है जिन्हां च नबी 97% मुसलमान ने। ते एक एक मस्जिद च हजार बंदा नमाज पढ़ सकता है, 500 बंदा नमाज पढ़ता है। फजर वेले इमाम नू नमाजी लभना पैंदा है। मैं कई मस्जिदां च हज़रत साहब वेख्या है, मैनू नमाजी आंदे ने असीं अजान दे के ढीकदे रहने आ कोई नमाजी रल जाए ते जमात कराइए। दिल के पपोले जल उठे सीने के दाग से, इस घर को आग लगी घर के चिराग से, इन पत्तों पे तकिया था वो पत्ते हवा देने लगे। ज़बान से कह भी दिया ला इलाहा तो क्या हासिल, लोगों ने कहा मुस्लिम नहीं तो कुछ भी नहीं। लोगों साडे वड्डे अमृतसर तो आए, असी अमृतसरीए हाँ। साडे वड्डे दसदे ने उत्थे लोकी नमाज पढ़न देंदे सन, असी शौक ना पढ़दे सन किते कोई सिख ते हिंदू ना कवे ये मुसला नमाज पढ़न नहीं जांदा, ये मुसलमान नमाज पढ़न नहीं जांदा। अज किन्ने मुसलमान ने ना मस्जिद ते पाबंदी, ना अजान ते पाबंदी, ना नमाज ते पाबंदी, ना पीरा दुनिया च कोई अपनी मस्जिद च किसे नू ढकदा है। अज हर मस्जिद च बंदे नमाज पढ़ सकदे ने, किसे फिरके च कोई रुकावट नहीं रह गई। कैसा माहौल बन गया है, पर असी नमाज दे नेड़े नहीं जाते। असी आने साढ़े कोल टाइम नहीं गाओ, असी आने नमाज वास्ते साढ़े कोल टाइम नहीं। मसीते कलीन विछवा लो, जलसा करवा लो, मौलवी जी देख ले लो, पर नमाज लई साढ़े कोल टाइम नहीं गाओ। बेनमाज बंदे दे बारे पीर अब्दुल कादर जिलानी फरमांदे ने 9 ऊंट दे उत्ते मोहानी, एक बंदा सवार होवे, एक दूसरी ते होवे, एक तीसरी ते, 100 बंदा होवे, एक ओदा मालक मैनू आवे हवे आन के आ मुहारी मेरे को इधरों भी आवाज आवे यार आवाज नहीं अज सैट हो रही तेरे खोल ना जरा आवाज नहीं खोली होती। 100 बंदा दा ऊंट ते बैठा होवे ते मुहारी मैनू को आके फड़ा दवे। पीर अब्दुल कादर जिलानी 11वीं वाला पीर कहंदा पिया है ना मैनू कोई 100 ऊंट दी मुहार फड़ा दवे के लो जी ले लो, पर एक ओदे ते बेनमाज इत्थे हुण चलदे एक ओदे ते बेनमाज है। बोलो किन्ने जिन्हें मुहारी फड़ी हो बेनमाज। ते पीर साहब कहते ने मैनू कौन के कवे तानू तोहफा दिता ले लो। वो कहते ने मैं मुहारी पढ़न ली तैयार नहीं, जिदी मुहारी बेनमाज ने फड़ी होवे। अल्लाह अकबर अल्लाह आ सुना मेरिया भैनां भी सुन, मेरे वीर भी सुन, मैं सदके जावां बेनमाज बंदे नू अल्लाह किवें बर्दाश्त करता पिया वे। मीरा तेरिया मेरिया दो कोई ना मन्ने बंदे बर्दाश्त नहीं करते। नौकर नू वीरा दुकान तो कर देंदे ने, तू दिहाड़ी च 5 नहीं मनदा रब फिर भी बर्दाश्त करता पिया है। 5 आवाज़ां तेनू मालक के दरबार च पैंदियां, तू एक ते भी नहीं आंदा।
میریاں بہناں بھی سن لن، میرے برا بھی سن لن، ذرا لفظ سننے والا وے اللہ جاندا وے۔ میرا امام شافعی کہندے نے بے نماز بندے نو سزائے موت دے دینی چاہیے۔ امام احمد ابن حنبل کہندے نے بے نماز نو قرضہ نہیں دینا چاہیدا۔ امام صاحب کہندے نے جڑا رب دا قرض ادا نہیں کردا اونے تیرا قرض کی ادا کرنا ہے۔ امام ابو حنیفہ رحمہ اللہ کہندے نے کہ جناب انہوں قید کر دینا چاہیدا ہے جد تک جناب نمازی نہ بنے۔ انہوں اے یار شیشے بند کرو ادھر آواز نہ آوے۔ حضرت امام شافعی رحمت اللہ علیہ، امام مالک رحمت اللہ علیہ، امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ عرض کرنا چاہ رہا میں آج میں نماز دی اہمیت بیان کر رہا میں، نماز دے فائدے بیان کر رہا میں۔ میرے آویرا نماز دے معاملے صاف کر لاؤ، معاملے نماز دے سدھے کر لاؤ۔ نماز تو بنا گزارا ہی کوئی نہیں گاؤ، نماز تو بنا گزارا نہیں ہے۔ سنیا جے لفظ را دھیان نال بڑی وڈی گل سمجھاؤنا ہے۔ کسے فرقے نے بے نماز نو قبول نہیں کیتا، میرا امام صاحب لکھ دینے بے نماز بندے نو قرضہ نہ دو۔ بے نادی ایک امام نے لکھیا ہے بے نماز نو عمر قید کر دو، جب تک نمازی نہ بنے انہوں قید چو نہ کڈو۔ پیر عبد القادر جیلانی لکھ دینے ہائے بڑا خوفناک بیان ہے، کہتے نے بے نماز نو غسل نہ دو، بے نماز نو کفن نہ دو، بے نماز نو مسلمانوں دے قبرستان چ دفن نہ کرو، بے نماز نو انج سٹ گیا ہو جویں کتا روڑی تے سٹ کے آئی دا ہے۔ بے نماز دا جنازہ پڑھن دا بھی حکم نہیں گا۔ جنازہ تے دعا ہے نا تے قرآن دی نص تے مولویاں سمجھی نہیں۔ میں انہاں علماء نو سلوٹ ماراں گا جڑے کہندے نے میں بے نماز دا جنازہ نہیں پڑھانا، او ولی اللہ کتھوں لب کے لے کے آواں جنہاں مثالاں قائم کیتیاں بے نماز دا جنازہ نہیں پڑھاندے سی۔ قرآن کہندا اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ اللہ دا نماز قائم کر، مشرکاں دے وچوں شامل نہ ہو۔ اللہ دا وعدہ ہے میں ہر گناہ معاف کر دواں گا پر میں شرک معاف نہیں کرنا۔ میرے ویراں سن ذرا دھیان نال لفظ سنن والا ہے، تو اپنے بچے نو آکھے میری گل مننی ہو، میری گل مننی ہو، میرے اگے چکنا ہے، میری گل تے لبیک کہنا ہے۔ تیرا بچہ نہ مننے نہ خرچہ دینا نہ پیار کرنا ہے بلکہ او دے نام دی جائیداد کسے ہور پتر دے نام لا دینا ہے۔ اللہ پاک فرماندے نے میں کڈی برداشت والا ہوں، میری زمین تے میرے بندے دیہاڑی چ 5 وارا میرا کہنا نہیں مندے، میں پھر بھی برداشت کر کے بیٹھا ہوں۔ اج وقت ہی یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا، سچی توبہ کر لاؤ۔ اللہ پاک قرآن کے کہنا ہے جڑا نیت کر لے آج تو بعد میں نماز نہیں چھڑاں گا فاولائک یبدل اللہ سیئات حسنات، اللہ دا میں پچھلے گناہ نیکیاں چ تبدیل کر دواں گا پر شرط توبہ نصوحا، سچی توبہ کرنی ہے نا۔ ذرا لفظ سنیا جے دھیان نال، عرض کردا پیا میرا تمی دھیان نال سن لاؤ۔ ایتھے میرے نبی کریم فرماندے نے اے میرے صحابہ مدینے دے 7 کھواں دا پانی لے کے آؤ نا۔ میرے نبی دے یار مدینے دے 7 کھواں دا پانی لین تر پے۔ میرے نبی ایک چٹے کالے رنگ دے چمڑے دے وچ بیٹھ کے ٹپ چ آپ فرماندے نے میرے پترو میرے تے پر پر پانی دیاں مشکاں پاؤ نا۔ میرے نبی نو ٹائیفائڈ بخار ہو گیا نا۔ انکا میت و انہم میت وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل۔ آپ ماتا میرے مصطفیٰ دے آخری لمحات میں میرے نبی کریم 28 سفر نو بیمار ہوئے نے، ربی الاول دا پاک مہینے میرے نبی ٹاپ چے بیٹھے ہوئے نے، صحابہ مشکا پر پر کے پارے نے، انج کر کے میرے نبی دیاں اکھاں کھلیاں نا، بھاپ بن بن کے بخار اڈیا، میرے نبی دیاں اکھاں مبارکاں کھلیاں، آپ نے ویکھیا نا، قریش بھی رو رہے نے، انصار بھی رو رہے نے، اپنے بھی رو رہے نے، بگانے بھی
رو رہے ہیں، مہاجر بھی رو رہے ہیں، رشتے دار بھی رو رہے ہیں۔ آپ فرماندے نے او میرے پترو، او میرے قریش، او میرے انصار کیوں رو رہے جے نا؟ آندے عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ سونیا تاڈے کول ساڈا درد برداشت نہیں ہوندا، اج ساڈا درد تاڈے کول برداشت نہیں ہوندا، اج تاڈا درد ساڈے کول کیویں برداشت ہوے؟ ایتھے صاحب دے کول کسے نوں پتہ لگ جائے یار عالم چوک تیرا بھرا بیماری، میں ویکھیا لوکی بارو بار پتہ لین جاندے نے، لڑے وی ہون تے پہنچ جاندے نے، منجی تے ڈگ پیندے نے۔ او میرے بابل جایا کیوں پریشان ہے؟ او میرے بابل جایا کیوں پریشان ہے؟ جے مینوں پتہ ہوندا تو ہڈیاں دی مٹھ بن گیا ہے، میں تیرا گھر پتہ لینا جاندا ہاں۔ پتھر دل بھرا دیاں پیرا جفیاں پا لیندے نے، منجیاں تے ڈگ پیندے نے، اپنے دے درد پھر کدوں برداشت ہوندے نے؟ ویر ویراں دے دردی ہوندے، ویر ویراں دیاں باواں، اوے باپ سراں دے تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں، اوے کلا ہاتھ تو بنی سکدا تے سجا کھبے نو توندا، اوے ویرا باج محمد بخشا کون کسے نو روندا، اوے کلا ہاتھ تو بنی سکدا۔ جویں یوسف علیہ السلام نے مصر دے تخت تے کیا سی، آندے نے حل علمتم ما فعلتم بے یوسف، اوے قافلے نو دسو یوسف دے بارے کی جان دے جے؟ انہاں دے پیراں تھلے زمین نکل گئے، آندے نے قالو اینک لانت یوسف، پوچھن والے کتے تو تے یوسف نہیں؟ آندے آنا